کہ میں ایک جمعے دیور تے بھابی دا مسئلہ بیان کیتا سی. اج یہ سالی دا تے جیجے دا مسئلہ، پنوجے دا تے سالی دا مسئلہ، یہ بھی اسلام دے بارے بڑا سختی دے نال وعید فرما رہا ہے. شریعت کہہ رہی ہے کہ جس طرح دیور تے بھابی دے مسئلے وچ وہ مسئلہ جدوں پوری دنیا تے گیا، فیس بک تے یوٹیوب تے، تے کچھ لوگ اعتراض کرن لگے جی یہ ماں والا رشتہ ہوندا ہے بھابی دا، جی ساری سوچ انج دی نہیں. میں کہیا تہاڈی سوچ نو ویکھی یا نبی دی حدیث نو ویکھی ہے؟ یہ ساڈیاں اندر دیاں سوچ، یہ میری سوچ انج دی نہیں، میں تو انج ہی ویکھیا سی، میں تو انج بڑا پرہیزگار ہاں، میری سوچ انج دی نہیں. میں کہیا جی تہاڈی سوچ پیچھے وے، نبی دا اسلام اگے وے، نبی دی شریعت اگے وے، نبی دی حدیث. نبی پاک نے فرمایا سی دیور دے بھابی واسطے انج جویں موت ہے، اور اس طرح سالی تے جیجے دا رشتہ ہے کہ یہ بھی جائز نہیں کہ جڑا جیجا وہ اپنی سالی نو موٹر سائیکل تے بٹھا سکدا. بولو میں شریعت پہ تمہیں دسنا، وہ دے نال ایک چارپائی تے بہ سکدا، وہ دے نال گپاں شپاں وہ دا ہاتھ پھڑ سکدا، وہ دے نال گلے مل سکدا نہیں. کیوں؟ وہ دے واسطے غیر محرم ہے، وہ دی سالی جڑی ہے وہ دے رشتے وچ وہ دے واسطے غیر محرم. اور سب نال وڈی بغیرتی جڑی ساڈے وچ کیتی جاندی ہے، کچھ لوگ وہ کی کہندے نے جی سالی ادھے گھر والی، یہ سب نہ وڈا گناہ ہے. یہ بہت وڈا گناہ جے انج دا جملہ بولنا بھی، اور انج دی سوچ رکھنا بھی، انج دا تصور کرنا بھی انسان نو گناہگار بنا چھڑدا ہے. کہ جس دے نال نکاح ہے وہ بیوی ہے، سالی غیر محرم ہے. غیر محرم والا رشتہ او دے نال اسی طرح رہنا ہے. نہ بندہ سالی نہ سلام لے سکتا ہے، ہاتھ ملا سکتا ہے، نہ بندہ انہوں گلے مل سکتا ہے، نہ ہی بندہ انہوں موٹر سائیکل تے کتلے نال کھڑ سکتا ہے. کہ او دا جسم توڑے جسم نال ٹچ نہیں ہونا چاہیے، کیونکہ او غیر محرم ہے. اس تو بڑی احتیاط ساڈے ہن ویکھو جی کیسے رسماں رواج چل پے جی. اجے بیگم جیڑی جہدے نال نکاح ہوندا ہے او بھویں اپنے خامند نو ملی نہ ہوئے تو سالی پہلے ہی ہاتھ ملاندی ہوندی جی میں تہاڈی سالی ہاں، پہلا میرے نال ملو. یہ بغیرتی ہے، بے حیائی ہے. اسلام دی اجازت نہیں دیندا. جڑا غیرت مند بندہ ہے نا وہ احتیاط کرے، اور اپنے گھر وچ بھی احتیاط کرواوے، اپنی اولاد نو بھی دسے وے پتر تیرا رشتہ ہے، تیری سالی ہے، یہ غیر محرم رشتہ ہے، ایدے نال تو بیوی والا رویہ نہیں کر سکدا، اور نہ اس طرح چل سکنا کہ جس طرح اپنی بیوی نال تو چلنا ہے. تے اس واسطے احتیاط بہت ضروری ہے. والدین بھی چاہیے اگر کتے تسی بیٹی دی رشتہ کیتا ہے نا، تے اگر اس جگہ تے تہاڈی بیٹی نو کسے دی ہیلپ دی لوڑ ہے تے اپنی بیٹی تسی دوسری بھیج رہے ہو نا تے کام شام واسطے، تو انہوں بھی سمجھا کے بھیجو کہ پتر میری بھی عزت دا خیال کرنا ہی تے اپنی بہن دی عزت دا بھی بولو خیال کرنا ہی. تیرا جڑا او دا خامد وہ تیرے واسطے غیر محرم ہے، او دے نال غیر محرم والا سلوک کرنا ہے. اج ویاہ تے سالیاں کے کپڑا لے کے کھلوتیاں ہوندیاں جی راہ ڈکیا جاندا، نویاں رسم و رواج. سالیاں جیجوਆਂ دے نال ایک ہی صوفے تے بیٹھیاں نے، اوتھے ہی ہاسا مذاق کیتا جا رہا ہے، اوتھے سارا کچھ کیتا جا رہا ہے. پھر آندے جی بے حیائی، بڑی بے حیائی تے اسی آپ ہی پیدا کیتی، قصوروار تے اسی آپ ہی ہاں. جدوں منع ہی نہیں کرنا، اسلام نو پڑھنا ہی نہیں، شریعت دسنی نہیں کہ اے چیز ناجائز ہے، اور بندہ گناہگار ہوے گا جیڑا اپنی سالی دے اتے غیر محرم دے اتے بری نظر پاوے، یا ادنا سلام لوے، یا ادے جسم نو ٹچ کرے، یا اپنے ذہن میں تھوڑا جا غلط خیال کرے. یہ جائز، یہ حرام ہے. اس واسطے اس تو بچنا بہت ضروری ہے. اگلی گل